اکھاں چوں آنسو آ جاندے نہیں۔ علامہ عبدالغنی صاحب جدو لاما احسان لئی ظہیر دا نام لیندے نہیں اکھاں چوں آنسو آ جاندے نہیں۔ آخر وجہ کی ہے ہیرے نہیں لب دے دوبارہ انہاں دیاں صفتاں یاد کر کے آنسو آندے نہیں۔ یزدانی شہید چلے گئے نہیں انہاں نو یاد کر کے لوگ کیوں روندے نہیں؟ انہاں صفتاں والا جے تک کوئی عالم نہیں آیا لوگ کی صفتاں نو یاد کر دے نہیں۔ اور میں سوال کران گا حسین دی شہادت تے ناصر مدنی کیوں روندا وے؟ لوگوں حسین کیلا نہیں گیا لوکاں کولوں نبی دی تصویر کھس گئی ہے۔ جنہاں نو ویکھیا نانا رسول یاد آندا سی جنہاں نو ویکھیا نانا رسول یاد آندا سی۔ عرض کردا پیا امام زین العابدین حدیث پڑھا رہے نہیں جدو بازار چ گزرے ایک بندہ آندا امام جدوں بھی ویکھیا روندے رہندے جی اج میں تانوں مسکراندا ویکھنا چاہنا۔ امام زین العابدین دی اکھاں ڈل پئیاں بیمار کربلا علی عبد سجاد دی اکھاں ڈل پئیاں کہندے نے قرآن نہیں پڑھیا سپارہ بھی 12واں رکوع بھی 12 ذکر بھی 12 دائی۔ یعقوب نبی نو یقین نہیں شک ہے کتے یوسف مرنا گیا وے کتے فوت نہ ہو گیا وے کتے مجی دنیا چلا نو پیارا نہ ہو گیا وے شک ہی ہے یقین نہیں۔ پترہ نو آندے نے تاڑا ہی سارا قصور ہے تساں یوسف نو اکھاں تو اجل کیتا ہے اے تاڑا ہی قصور ہے تانو شیطان نے بہکایا ہے۔ پر میں جملہ کہاں گا امام زین العابدین آندے نہیں او شک ہی یقین نہیں تے 40 ورے رویائی مینو آنا ہس کے وکھاؤ جدے سامنے خاندان کٹ گئی ہے۔ بس کہتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی بس کہتی علی کی کٹ گئی۔ میرا یار عبدالغنی محمدی صاحب جان دینے کوٹلی جمعہ پڑھون جان دینے اوتھے آجی مشتاق صاحب عبداللطیف صاحب دے جناب اعلیٰ عزیز نہیں تے پہلے دن آپ فوت ہویا تے دوجے دن بیوی فوت ہو گئی تے کاری ویلا ہو گیا لوگ آندے کمرے ویلے ہو گئے کدی کربلا دے سجدہ لے کر بھی ویکھئی خاندان لٹیا گیا۔ بس کہتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی پردیس میں حسین سے زینب بچھڑ گئی۔ وہ تین دن دے تیرے اے سید ہویاں سب دیاں خشک زبانہ پھر بھی ود ود دتیاں جانا میرے غازیاں شیر جوانا۔ 10 محرم دا دن نہ جی بچی کلانجی کر پائی آندھی ابو جی میں اپنے چچا عباس نو کمانگی پانی لے کے آؤنا۔ جدوں غازی عباس ساکیہ لے بیٹھ گئے نہیں خیمیان دے وچوں سید نکلے آئے۔ اور ذرا نکتہ سنیے ذرا دھیان سے یہاں بڑے بڑے چچے بیٹھے ہیں بڑے بڑے تائے بیٹھے ہیں رشتہ دار بیٹھے ہیں اور میں کربلا سے تجھے تھوڑی سی یہ سبق دے کے بھیجوں۔ چچا عباس میرے ویر نو پانی پلانا ہے جدوں پانی لے کے آؤنا میں پانی پلانا میں میری بتیجی وعدہ نہیں کر دو سیدہ پانی لے کے آواں گا کوشش ضرور کراں گا نہرے پرات تے پابندی ہے۔ ایتھے بھی ایک نقطہ بیان کراں گا کنہ تے پانی دی پابندی لگی ہوئی ہے کنہ سجدہ تے پانی دی پابندی ہے حوض کوثر دے وارثاں تے پابندی ہے جنت دے وارثاں تے پابندی ہے سیدزادیاں تے پابندی ہے جنہاں نو جنت دی سرداری ملی ہے نہرے پرات مندی کنہ واسطے بندے آلے نبی واسطے بندے کوئی پانی نہیں پی سکتا۔ سنیے میں حدیث پڑھی ہے ایک کنجری نے کتے دے بچے نو پانی پیایا وے ویکھیا اپنا جی بچہ جناب بلکدا پیا وے ویکھیا پیاسا بلکدا پیا وے انہیں کھو دے وچ کپڑا لٹکایا کپڑے دی لاج بنائی جُتی دا بوکا بنایا اور کھو وچ سٹیا اور پانی کڑ کے کتے دے منہ لایا گلر دے منہ لایا پیاسا کتا ہے گلر پیاسا بلکدا پیا ہے کنجری نے سر تو دوپٹہ اتاریا وے کپڑے دی لاج بنائی ہے جُتی دا بوکا بنایا وے کھو وچوں پانی
پانی کٹ کے کتے دے منہ لایا ہے۔ عزیزاں نے من جڑا صدقہ خیرات کردا ہے سب تو بہترین صدقہ خیرات کی ہے پانی دا صدقہ کر دے وہ میں بھی لفظ کہاں گا نعمتاں وچوں سب تو پہلے پانی دا سوال ہوئے گا پانی ضائع کیوں کیتا جی اور صدقہ بھی بہترین پانی دا وے عرض کردہ مسجد چ میرا موٹر چلے عرض کردہ بجلی دا بل دئیے نہ دی پانی جننے بندے وضو کرنگے تینوں قیامت تک ثواب ملدا رہے گا۔ اے پانی دا بیل جڑا وے بہترین صدقہ جاریہ ہے۔ میں سوال دا جواب لینا چاہنا میں جدو کنجری نے ویکھے آئے گلر پیاسا بلکدا پیاوے سارے لوگ قریبی گزر گئے انہیں کپڑے دی لاج بنائی جتی دا بوکا بنایا وے ہوئے چے پانی لگی کڑ کے گلر دے منہ لایا آسمان تو آواز آگی نی کنجری ہے گناہگار بیٹا موبائل چھوڑو توجہ کرو ٹائم ویکھ کے کیا کریں گا سن ذرا تیان دینا تیرا نبی دی آل دا درد نہیں مینوں پتا ہے جے درد ہوندا تے تو کدی آسے پاسے دھیان نہ لے جاندا کیونکہ تیرے دل چ خاندان رسول دا درد وسیا ہوئے تینوں کی خبر ہے سیدانہ 10 محرم دی رات کی گزری ہے حسین دی بہن نے رات کیویں کٹی ہے اور ایتھے ایک جملہ کما حضرت جدے نانے نے کافر دی تیوی کلیانی توری فرمایا علی اینوں توڑ چھڑ کے آویں ہاتم تئی دی تھی ہے ایدے والا کہ چوکے نہ ویکھیا جے اینوں توڑ چھڑ کے آیا جے جدے نانے دی ہے سخاوت تی کافر دی ہوئے تی مسلم دی ہوئے تیاں سب دیاں سانیاں ہوندیاں نے آج اس نبی دیاں تیاں تن تنہا شام جاریاں نے ابن زیاد دنیا دا کتا جی شمر دنیا دا کتا جی انہاں للہ و انہاں الیہ راجعون عرض کردہ پیا کنجری کتے دے بچے نوں پانی پہ آیا ہے آسمان تو آواز آئی ہے نی کنجری ہے گناہگار ہو کے کتے تے رحم کھادائی میں رحمان ہو کے تیرے تے رحم کیوں نہ کھاواں اینے مسلمان بیٹھے جے ذرا سوچ کے جواب دے آجے وہ کنجری کتے دے بچے تے رحم کھا کے جنت کھٹ گئی وہ انہاں دا کی بنے گا جنہ خاندان رسول پیاسا شہید کر دیتا ہے بس کھیتی علی کی کٹ گئی انا للہ و انا الیہ راجعون وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الذین اذا صابتهم مصیبت قالوا انا للہ و انا الیہ راجعون جدو سیدہ تے مصیبت آئی ہے عزیزان من عرض کردہ چاریا میں حضرت عباس تا مشکیزہ پھٹے آئے ظالم نے وار کیتا وے ایک بازو قلم ہو گیا وے اوہ پراوانا زمینہ تو لڑیا نہ کر میٹرہ تو لڑیا نہ کر دروازیاں تو لڑیا نہ کر میں اپنے جرے بھائی گھر چلنا میں عبدالغنی ممدی صاحب جملہ سننے والا ہے ایڈا پیارا میں گھر بنایا وے شیش محل واقو بنایا ہے سارا کاری سنگے مرمر لگا وے پر اپنے پراوانوں کیا وے پترانوں میں کہہ دیتا وے ایتھوں انچ نہیں لینی کیوں نہیں لینی یہ میرے ماں باپ دی نشانی ہے جنہاں نوں دے کے جاواں گا برا یاد رکھن گے مکان لب جاندے نے ویر نہیں لب دے میٹر لب جاندے نے ویر چھتاں لب جاندیاں نے ویر نہیں لب دے ویر ویران دے دردی ہوندے ویر ویران دیاں باواں جے کسے ویکھنا ہوئے تے کلے یوسف نو پوچھے آجے بادشاہی لب گئے ویر نہیں لبے لگے عزیز مصر کہنے عزیز مصر پچھیا حال علم تم ما پال تم بے یوسف او دسو یوسف دے بارے کی جان دے جے عرض کردہ پیا مسلمانوں کہنے کالو آئینہ کلانتا یوسف پچھن والے آکتے تو یوسف تے نہیں آدھے آنا یوسف وحاظ آخی میں یوسف میرا پرا بنیامین دسو دنیا دیتے کی کریں گا جس ساڑے نل کہنے ویرا گلے لگا میں تڑے کلکہ دے بدلے لے
نہیں او پیار تے مینو مصر دیاں تختاں تے نہیں لبا جڑا تھاڑے گلے نہ لکھے لب گیا تو پرا تول دیتے نے میٹران تو پرا تول دیتے نے چھتا نال پرا نیوں لب دے میٹر لب جاندے میں جملہ کمانگا ایتھو ویرا کسے نو کہیے ویر خیر یار تیرا پرا بڑا بیماری تے کجرالے دے جا ڈی ایچ کے وہ اسپتال پہ آئی تے بندے ایتھو لدے آلے تور دینے گنی مہندی صاحب نال چلو مینوں موڑ نہ دیون تے تاڑا تے مولوی سمجھ کے یا کرنگے پرا پتہ لین جاوے تے منجی تے ڈگ پیندے نہیں اوہ میرا پرا ہڈیاں دی مٹھ بن گئی ہے ویرا مینوں پتہ ہوندا میں کار پتہ لین ہوندا تے کئی بار حضرت صاحب باہر نکلیے تے پرا فوت ہو جاندا ہے تے تیاں دیاں نے تایا میرا با تیرا انتظار کردا پیا سی اوے کلا تے توپ نہیں ہو سکدا تے سجا کھبے نو توندا اوے ویرا باج محمد بخشا کون کسے نو روندا روندے ویک اے پچھی عبدالغفور صاحب نو کدی بابے نے آن کے آوے اٹھ پتر ازان دا ٹائم ہو گیا کارنامہ عبدالغنی صاحب نو پوچھے آجے ہونتے اپنے بچیاں نو آنے چل مسیحتے نماز پڑھایا ٹائم ہو گیا پترہ چھتی چل کیونکہ پتر مولوی بن گئے نے میں لفظ کمانگا اے وعدہ مک جان دیاں نے جتن پور جان میں وڈے روندے ویک کہ شریک وی بوئے ڈولیں دے بین مامان دے کامی ٹکڑے کھولیں دے اپنیاں ماما والی تھا کوئی لیندہ نہیں اپنیاں باپوਆਂ والی تھا کوئی لیندہ نہیں اتلے منوں تے ہر کوئی پترہ کہہ لیندے کوئی مجمع چی دسے چاچے قرید گیا ماں میرا ابا فوت ہویا وے چاچے نے منو اے نہیں کیا ہوئے او تو شاپر لے آمی او تو سالن لے آمی او تو نان لے آمی او تو سکٹا لے آمی عید والے دن بھی یتیمانو کام کرنے پہ جاندے بولو کرنے پہ ڈھڑ دے جمعیتاں پھر رہے اندے نے یتیمی نام پھٹے علامہ عبدالغنی صاحب دے کار کوئی بھی کام کر دیا ہوئے مولانا صاحب میرے یہاں دے کار سے کوئی بھی عبدال صاحب دے کار کام کر دیا ہوئے میرے بھائی مغل دے کار کام کر دیا ہوئے سنیا جی دے نما فالسا چلے دے جڑے بڑے بندے کے دلے بی بی تو بھی کھولیں تو میں ویکھیا وہ کام کرنے والیاں بی بیاں کپڑے دے وچ بن لیں دیاں نے میں پترانو کھوا دے مانگی پٹے پرانے کپڑے تن تے ہنڈون دیئے بھکیاں رہ کے لوگ بہت میں نے ایک بندہ کہتا تسی جوانی چی بے کے جمعہ پڑھاؤں لپے جے میں کہا جدو پیو دیاں پڑھنا چکیاں ون تے پھر قدم جواب دے جانے میں وہ پڑھنا چکنیاں بڑیاں کھیاں دیاں نے اے پیو یہ جڑا مردیاں کردیاں راکھیاں کرداوے ہٹے پرانے آج میرے پترو جا کے اپنے ابو نو چومیا جے اپنی ماں نو چومیا جے کران دے رشتے دکھدا پیاں میں کلا واقعہ کربلا نہیں سنا رہا سید دے رشتے جویں نبھے نہیں اوویں تینوں رشتے نبھاون دی دعوت دے رہا میں سید زادیاں نا پیار انج دا پالا تیرے دل وچ آلے نبی دا پیار بیٹھ جاوے جدوں دوستا جملہ کمانگا ٹھنڈ پوے گی پلے بن کے لے جاویں نا ندی ناچوں ہنجو بن کے وگدی ہے ماما باج دنیا سنجی لگ دی
इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। अर्ज करना चाह रहा फिर प्यारे बगाने बन जाते ने, बगाने बगाने बन जाते ने, अपने बगाने बन जाते ने। जदों सैयदादियां अर्ज करदा पिया 10 मुहर्रम दी रात है, वला तकूलु लिमन युक्तलु फी सबीलिल्लाहि अम्माद, नबी धी हुसैन दी सामने बैठी है। मैं जुमला कवांगा पल्ले बन लिया जे, तियां हुंदियां ने दौलतां बगानियां, साडा केड़ा जोर बाबला जदों चढ़न। तियां गनी साहब ने वीडियो वेखी होएगी, मैं अपनी तिना तियां ना बह के झूले लेना हुंदा वे, मैं नाल बह के झूले लेना हुंदा वे। मैनूं लोकी आंदे ने मौलवी जी तुसीं एडे मशहूर ते ना बच्चियां ना झूले लेना है। मैं कह चलिया मैं ते कुछ मशहूर नहीं, मेरा नबियां दा सरदार ही, रसूलां दा सरदार ही, नाना रसूल ने इन्हां बच्चियां नूं सजदे विच भी खलाया ही, इन्हां धीआं ते पुत्रां नूं सजदे विच भी खलाया ही। जरा जुमला बड़ा कीमती है, मैं हाथ जोड़ांगा बच्चियां वाले हो, जिस दिन तेरे कोल बच्चे होण ते बे औलाद नूं ईद वाले दिन दावत दिया कर, यार मेरे घर आ जावी, तेरे कोल बच्चे ने, पैसे देन ली जेब खाली है, उन्हां कोल पैसे ने, जिसे मंगन वाला पुत्र कोई नहीं, ईद वाले दिन दिल लाया कर। बुढ़ा बाप शवैब ते पुत कोई ना, भैया तियां ही बकरियां 4 दियां, भला शवैब दा नहीं सी दिल करदा, चखा लज़्ज़त ऐस बहार दियां, उन्हों कौन पूछे तू की करदा, इत्ते मर्जियां रब गफ्फार दियां, दर असल कीते दियां गंदियां ने, शाना समनियां ने किरदगार दियां, किते पुत्र दे मुंह कोई तरसदा है, तू बेटियां बेटियां चाह देना, किते बेटियां दा कोई चाह रखदा, तू मुंडियां दी मेड़ पा देना, किते तियां पुत्र नाले माल दौलत फजल करम दे मींह बरसा देना। चुप कर रहते 100 वारी कई कई साल एवें नगा देना, देन ते आवे ते पले अंदर कुवारी मरियम नू गोद भरा देना है। मुसलमानों जेड़े वाले दोस्ता अपने दी याद आवे उन्हां दी कबर ते जाया कर, अपने दी कबर ते जाया कर, वड वडेरियां दी कबर ते जाया कर। इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। जदों सैयदादियां दा काफला चले आए और दोस्ता 10 मिनट गुफ्तगू हुए, तेरे सामने नक्शा बन दवांगा। जिसले बीबी पाक ने वेख्या वे हर तरफ जनाब अब्बास के बाजू कटे गए नहीं, हुण मुहम्मद कटिया गया है। और दोस्ता 10 मुहर्रम दी रात आ रही है, 9 मुहर्रम दा दिन हजरत हुसैन अंदर दाखिल होए नहीं, मेरी बहन ज़ैनब जान नहीं है जी, भाई जान हुक्म होवे, मेरी अम्मी फातिमा दा जनाजा रात दे अंधेरे च गया सी, कफन ते किसे दी नजर नहीं पई है। वीर दी गल सुन के बहन बुकी बुकी रोन लग पई, अम्मी दी जुदाई याद आ गई है। हाँ वीरा वाकया मेरी माँ फातिमा दा जनाजा रात दे अंधेरे च गया सी, हाँ मेरी बहन जान नहीं है, मेरी अम्मी दे कफन ते गैर दी नजर नहीं पई, हाँ भाई जान नहीं है। मेरी भैन कल जदों वीर हुसैन दा सर उतरे ते भैन खैमियां चो बाहर ना निकली, किती अम्मी फातिमा नू क़यामत नू कोई कह ना दे, जिदी मां दे कफन ते गैर दी नजर नहीं पई, ओदी धी करबला च बेपर्दा वेखी सी, कहंदी वे वीरा ज़ैनब इंज दा पर्दा करेगी, लोग लद्दे वाले मसाला दिया करनगे। मियां सा परवाना ने कच्चा रंग ललारी वाला ते लैंदा चढ़दा रैंदा पक्का रानी मुहम्मद वाला, ओ जेड़ा चढ़िया पैर न लैंदा, जिन्ना तक कमली वाले दा रंग चढ़िया बिलाल कोलियां ते लेटिया नहीं लथा, खबैब सूली चढ़िया नहीं लथा, हुसैन तपदी रहे ते लेटिया, सैयद नमाज नहीं छड़ी, हुसैन दी भैन ज़ैनब फातिमा दी धी हैदर करार दी बचड़ी, नबियां दे सरदार दी दोतरी ने
عباس دے بازو کٹ دے ویکھے اونا محمد کٹ دا ویکھے آؤ خیمے اجڑ دے ویکھے امی فاطمہ دا بازو کٹ دا ویکھے آؤ بابے علی دا گلشن اجڑ دا ویکھے آؤ سرے حسین نے دیتے چڑھیا ویکھے آؤ جوان ویر دی لاش گوڑیاں دیاں سمہ تلے رل دی ویکھی پتر کٹ دے ویکھے بتیجے کٹ دے ویکھے زہرہ دی تی حیدر قرار دی بچڑی نبیان دے سردار دی دوتری نے سارا کنبہ کٹ دا ویکھے آؤ سید دی تی نے پردہ نہیں چھڑے آؤ آج کتنے مسلمان بیٹھے ہیں ذرا اپنے اپنے دل میں گریبان میں جھانکیں ہے کوئی ایسا ہے یہ کس کی بہن تھی علی دا پیارا تے فاطمہ دا چینے ویڑے ویچ نانے نال کھیڑدا انہوں نے دین نبی دا نال لایا الحیاء من الایمان ادھا دین کیے سنیا جے میرے نبی نے کہا پورا دین ہی حیاء ہے جدے کل حیاء مک جے دین مک جانا ہے ادا مطلب سید نے اوتھے بھی حیاء دا دامن نہیں چھڑیا کیوں اے ہو شرط سی نانے دا دین رہ جائے دین رہ جائے او دی آن رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے پھمیں چوک حسین دی آجے مگر نانے دا زندہ اسلام رہ جائے اور اے سبق ملے آوے یہ زادے انداؤ علی دا پیارا تے فاطمہ دا چینے ویڑے ویچ نانے نال کھیڑدا نے ٹھنڈ نہیں پئی ویڑے ویچ نانے نال میں وعدہ کیتا سی آج 10 محرم دی رات ہی بیان کرنی ہے کہ سیدان تے کنا ظلم ہویا وے میں جملہ کمانگا حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چین پڑھو حسین میری اکھیاں دی ٹھنڈ نال سارے بچے پڑھو پترو مانی سارے دی آواز آئے مسجد خالد بن ولید تو بھی دوست آئے میں ویکھ رہا چہرے سب دی آواز آئے حسین میری اکھیاں دی ٹھنڈ نالے تیرا محبت حسین میں ڈوب کے بولو پتہ لگے نبی دی آل دی نال محبت ہے حسین میری اکھیاں دی ٹھنڈ نالے مل کے پیار نہ تلک پورا آواز اونچی آوے مل کے حسین میری اکھیاں دی ٹھنڈ نالے رب دے سوہن لگا اے مدنی دا کہنے میں حسین وچوں میرے جو حسین میں حسین وچوں میرے جو حسین حسین دے دیوانے آندی حسین دے دیوانے آندی مسجد علی ویچ سجے کھبے لیندے چڑھ دے سٹیج اتے لگی ہوئی لینے اچھی کہو سبحان اللہ علی والے اچھی بولو جڈا علی اچھا انہی اچھی بولو جڈی یو دی آواز گرج والی اوڈا اچھی بگو ہائے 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 سارے نبی دی آل نال نسبت لے کے بیٹھے محبت لے کے بیٹھے اور سنیے امام شافعی نے کہا تھا کہ اگر حسین سے محبت کرنا رافضیت ہے تو مجھے یہ مینا بھی قبول ہے مگر حسین سے محبت نہیں چھوڑ سکتا حسین چھڑیے قرآن جاندہ ہے حسین چھڑیے رحمان جاندہ ہے قرآن چونوں نبی پاک کیا ہے نا تے جملہ کمانگا انہوں نے کربلا وچ نانے دی شریعت نہیں چھٹی تے اللہ نے کی کیتا ہے اپنی نماز وچ انہوں تے درود جوڑ دیتا ہے قیامت تک محمد والے مل کے پڑھ لیے پیار نال رسول نانا
بابا علی اجے بھی پوچھدا جڑا نبی پاک دے نواسے واسطے بولے گا باہر آواز آئے مینوں تیرا شخص آئے ایتھے لتے والا مان اللہ بنایا بولو او بولو ساڈا یار ساڈی مسجد نال پیار بڑا کردا ہے ایتھے آیا سی ناظم بن کے میں آخیا اللہ انہوں ایم بنا دے وہ دا منڈا بھی جناب اے سی لگا ہے مینوں ملیا آدھا میرے ابے لی تھی دعا کیتی میں ہوں تیرے لیے بھی کرا آدھا نہیں میں تھوڑی جگہ دے میں سونی جگہ دے میں حیران بڑا خوش میرے یار دا کی نام ہے حافظ اعظم بڑیچ لے انشاءاللہ چیئرمین یار چھوٹا اچھا مان لانا بھی بنا کے رکھی میرا یار انشاءاللہ چیئرمین بنے گا جدو الیکشن کرایا جلسہ میں کرا دا پکی ہو گئی انشاءاللہ پر گڈی دی ٹینکی بلا کے میں کولو لے کے آواں بلے ٹھنڈ میرا چان ہے نا اعظم بڑیچ لبی سب دی آواز آئے ذرا اینا مجمع سی تاڑی تے آواز کندھاں گونج جانیاں سی جدو میں کہاں نبی سنا حسین تو تساں کہنا کی یہ سب دی آواز آئے رسول نانا بابا علی اجے بھی پوچھدا اجے بھی پوچھدا یار چس نہیں سٹیج والا تے ہولی بولنا کرسی دا نشہ ہوندا ہے کئی نشئی ہن پاگل ہو گئے نے انہوں نے کرسی کھولی تو پاگل ہو گئے نے ہاں جی اللہ جاندا ہے ہاں ماسک بھی نشے چلا لینے تھے مل کے پڑھو اینا مجمع ہے رسول نانا بابا یار مزہ نہیں آ رہا یار ایتھے تے کوئی اپوزیشن نہیں سارے آلے نبی والے نے مل کے رسول نانا میں شعر انشاءاللہ پورا تاد کرنا ذرا سنیا جے رسول نانا بابا علی اجے بھی پوچھدا یہ اجے بھی پوچھدا یہ ماں زہرا نبی دی دیئے او حسین دی ماں نبی دی دیئے اجے بھی پوچھدا گج کے اجے بھی پوچھدا گل چنگی نہیں اچھی بولو میرا ہے مل کے پڑھ لو پیار نہیں رسول نانا بابا اجے بھی پوچھدا او جدا بابا شیر جلیے اجے بھی پوچھدا یہ دل بھی حسینی ہے یہ جان ہے الحمد کے اپنا تو ایمان ہے نسل کا غلامی کا اعزاز میسر ہے میرا باپ